او چپ کر کے گڈی دے وچ بہہ، اج بولیں گی چپیڑ کھائیں گی سوہنی۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان تے مصطفیٰ قریشی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم سی، اس فلم دا ناں ہے وارنٹ۔ اور اس ویڈیو دے دوران میں تہانوں وارنٹ دے بارے چ اک ایسی گل دساں گا جیہڑی اس توں پہلے تسی نہیں سنی ہونی۔ اس ویڈیو نوں غور نال ویکھنا ہے اور اس ویڈیو نوں اگے نہیں کرنا۔ اگے کر کے تسی بڑی اچھی معلومات توں محروم رہ جاؤ گے۔ 9 جولائی 1976 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم وارنٹ۔ اس فلم نوں شادمان پروڈکشن نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن یوسف خان۔ جد تک پروفیسر دے قاتل نہیں مل جاندے۔ تے یوسف خان نے اس فلم دے اندر جیلر دا کردار ادا کیتا ہے اور بڑا ہی زبردست اور بڑا ہی بہترین کم کیتا یوسف خان نے۔ آسیہ۔ اچھا بزرگو، تسی فٹ کر لو۔ آسیہ نے اس فلم دے اندر مین ہیروئن دا کردار ادا کیتا ہے اور آسیہ دا وی بڑا اچھا کم ہے۔ اوہ اپنے پیو دے قاتلاں دی تلاش چ ہوندی ہے۔ اوہدا پیو اک سائنسدان ہوندا ہے جس نوں اک فارمولے واسطے قتل کر دتا جاندا ہے۔ مصطفیٰ قریشی۔ فیصلہ کر لے، تینوں زندگی چاہیدی ہے کہ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر اک گروہ ہوندا ہے، اس دے باس دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس سائنسدان دے قتل وچ ملوث ہوندا ہے۔ بہار، بہار نے اس فلم دے اندر یوسف خان دی ماں دا کردار ادا کیتا ہے۔ افضال احمد۔ میں پتر دا دشمن نہیں، اپنے افضال احمد نے اس فلم دے اندر، اوہ وی پولیس آفیسر ہوندا ہے اور اوہ یوسف خان دا پیو ہوندا ہے۔ عشرت چوہدری، عشرت چوہدری نے اس فلم دے اندر کلب ڈانسر دا کردار ادا کیتا ہے اور اوہ سمجھ لو کہ مصطفیٰ قریشی دی اوہ رائٹ ہینڈ ہوندی ہے۔ قوی خان۔ لیکن اینوں تیرے حوالے کرن دا جرم میں کدی نہیں۔ قوی خان نے اس فلم دے اندر اک سائنسدان دا کردار ادا کیتا ہے جس دے ہتھ اک فارمولا آ جاندا ہے اور اوہ سائنسدان آسیہ دا پیو ہوندا ہے۔ علی اعجاز، علی اعجاز نے فلم دے اندر بڑی اچھی کامیڈی دا مظاہرہ کیتا ہے اور اوہ پولیس وچ سپاہی ہوندا ہے، پر بڑا اچھا کم کیتا ہے۔ خیام، خیام نے اس فلم دے اندر وی بڑا اچھا کم کیتا ہے۔ شاہ نواز، شاہ نواز نے اس فلم دے اندر ایسی قیدی دا کردار ادا کیتا ہے، یعنی کہ سزائے موت ہوندی ہے اور اوہ جیل دے اندر ہوندا ہے۔ اقبال درانی، اقبال درانی نے اس فلم دے اندر مصطفیٰ قریشی دا گینگ ہوندا ہے، اس دا اک بڑا اک اہم رکن ہوندا ہے۔ ظہیر شاہ، ظہیر شاہ نے اس فلم دے اندر مصطفیٰ قریشی دا جیہڑا گینگ ہوندا ہے، اس دا اک رکن ہوندا ہے۔ مزلا، تے مزلا دا اس فلم دے اندر اک ڈانس ہے۔ پروین بوبی، پروین بوبی نے وی اچھا کم کیتا اور تے پکچرائز کیتا ہے، گانا بڑا ہی مشہور سی، سپر ڈپر ہٹ سی اس فلم دا۔ حبیب، حبیب دا وی تھوڑا بہت کم ہے۔ اس فلم دے ہدایتکار ہن حیدر چوہدری، اس the producer یعنی کہ جنہیں پیسہ ایہدے تے لگایا ہے، صائمہ چوہدری۔ اس فلم دی کہانی لکھی ہے اسلم جاوید نے، ایہدا سکرین پلے تے مکالمے لکھے نیں بشیر نیاز نے، ایہدا میوزک دتا ہے کمال احمد نے، ایہدے شاعر ہن وارث لدھیانوی، گلوکارہ نور جہان، مہناز، مسعود رانا تے کیمرہ مین امیر اللہ خان۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ اک پولیس آفیسر جیہڑا ہوندا ہے، جیلر ہوندا ہے، اوہدی کہانی ہے اور ایہہ کردار اداکار یوسف خان نے ادا کیتا ہے۔ جیل دے اندر قیدی جدوں بغاوت کردے ہن تے اس بغاوت نوں روکن واسطے یوسف خان میدان وچ آندا ہے اور اوہدا اک قیدی ہوندا ہے جیہڑا اوہدی مدد کردا ہے اور اوہ قیدی پھانسی دا، یعنی کہ اوہنوں سزا ملی ہوندی ہے اور کچھ دناں بعد اوہنوں پھانسی دے دتی جاندی ہے۔ اوہ یوسف خان نوں اپنی ساری کہانی سناندا ہے اور اس قیدی دا کردار جیہڑا نا شاہ نواز نے ادا کیتا ہے۔ اوہ اوہنوں دسدا ہے کہ میں بے گناہ واں اور توں چاہویں تے مینوں بچا سکدا ہے۔ یوسف خان بڑی کوشش کردا ہے کہ اس نوں بچان دی، پر جیہڑا آفیسر اوہدا ہوندا ہے، جس دا کردار اداکار افضال احمد نے ادا کیتا ہے، اوہ اس دی گل تے یقین نہیں کردا اور پھانسی توں پہلے جیہڑا یوسف خان ہوندا ہے، اس قیدی نوں لے کے فرار ہو جاندا ہے اور اک رکا لکھ جاندا ہے اور جاندا کہہ جاندا ہے کہ میں اس قیدی دی بے گناہی ثابت کراں گا اور اس وقت تک واپس نہیں آواں گا جدوں تک میں اس قیدی دی بے گناہی ثابت نہیں کر سکدا۔ آسیہ نے اس فلم دے اندر اک ایسی کڑی دا کردار ادا کیتا ہے جس دے پیو نوں قتل کر دتا جاندا ہے اور اوہدے پیو دے کول اک فارمولا ہوندا ہے جیہڑا کہ انساناں واسطے زہر ہوندا ہے، اور جیہڑا گروہ اوہنوں قتل کردا ہے، اوہ فارمولا حاصل کرنا چاہندا ہے۔ اور جدوں اس چیز ناکام ہوندا ہے، اوہنوں قتل کر دیندا ہے۔ آسیہ جیہڑی ہوندی ہے، اپنے پیو دے قاتلاں دی تلاش وچ ہوندی ہے، اور سائنسدان دا جیہڑا کردار ہے، اداکار قوی خان نے ادا کیتا ہے۔ اوہ اس گروہ دے اگے ہتھیار نہیں سٹدا، انہاں دی گل نہیں مندا، اوہ گروہ دا دشمن ہو جاندا ہے اور اوہنوں قتل کر دیندا ہے۔ اس گروہ دا جیہڑا سربراہ ہوندا ہے، اس دا کردار اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ یوسف خان نے اس فلم دے اندر کافی بہروپ تبدیل کیتے ہن اور بڑا ہی زبردست گانا کیتا ہے، اور خاص طور تے اس تے پکچرائز کیتا ہے گانا، چپ کر کے گڈی دے وچ بہہ جا، جے بولیں گی چپیڑ کھائیں گی گوریے۔ اس دور دا سپر ڈپر ہٹ گانا سی اور مسعود رانا دی آواز وچ ایہہ گانا سی۔ اور اس توں علاوہ اس فلم دا جیہڑا میوزک ہے، بڑا شاندار ہے، بڑے زبردست اور بڑے اچھے اچھے گانے نیں۔ پروین بوبی تے پکچرائز ہویا ہے، آسیہ تے پکچرائز ہویا ہے۔ اس توں علاوہ عشرت چوہدری نے اس فلم دے اندر اک کلب ڈانسر دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ مصطفیٰ قریشی دی سمجھ لو کہ رائٹ ہینڈ ہوندی ہے اور سارے برے کماں دے اوہدی شریک ہوندی ہے۔ افضال احمد نے اس فلم دے اندر یوسف خان دے پیو دا کردار ادا کیتا ہے، اور یوسف خان دا جیہڑا پیو افضال احمد ہوندا ہے، اک فرض شناس اور ایماندار پولیس آفیسر ہوندا ہے، اور اپنے فرض دی وجہ توں اپنی اولاد نوں وی قربان کرنا اپنا فرض سمجھدا ہے۔ اور جدوں اوہنوں پتہ چلدا ہے کہ یوسف خان جیہڑا ہے اوہ قیدی نوں لے کے فرار ہو گیا، اوہ اوہدا پیچھا کردا ہے اور آرڈر کردا ہے کہ اگر اوہ گرفتاری نہ دیوے تے اوہنوں گولی مار دتی جاوے۔ بہار نے اس فلم دے اندر یوسف خان دی ماں دا کردار ادا کیتا ہے۔ بہار دا وی بڑا اچھا کم ہے۔ اس توں علاوہ علی اعجاز نے اک سپاہی the role کیتا ہے اور بڑی ہی زبردست اور بڑی ہی بہترین کامیڈی دا مظاہرہ کیتا ہے۔ عشرت چوہدری نے بڑا ہی اچھا کم کیتا ہے اور شاہنواز نے بڑا اچھا کم کیتا ہے۔ اور میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے، اور جیہڑی گل میں تہانوں دساں گا، اگے اوہدا میں ذکر کراں گا، کیہڑی اہم گل اس فلم دے بارے چ میں تہانوں دسنی ہے۔ تسی ایہہ ویڈیو غور نال ویکھنی ہے۔ جدوں یوسف خان اس قیدی نوں لے کے فرار ہوندا ہے تے بڑی دفعہ انہاں دا ٹکراؤ ہوندا ہے، بڑی دفعہ اوہ پولیس کولوں بھجدا ہے اور ایہہ کہانی اپنے اختتام دی طرف ودھدی ہے۔ اور بڑی زبردست فلم ہے۔ اور جیہڑی اس فلم دے بارے چ میں اہم گل تہانوں دسنا چاہنا ساں کہ ایہہ فلم جیہڑی ہے، ایہہ فلم وارنٹ، انڈیا دی فلم سی اک وارنٹ، ایہہ اوہدی سیم ٹو سیم کاپی ہے۔ اس وارنٹ دے اندر دیو آنند نے مین ہیرو دا کردار ادا کیتا سی۔ اس فلم دے اندر یوسف خان نے کردار ادا کیتا ہے، زینت امان والا کردار آسیہ نے ادا کیتا ہے، اور پران والا جیہڑا رول ہے اوہ ادا کیتا ہے افضال احمد نے۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ بڑے اچھے اچھے گانے نیں۔ اس فلم دے گانے تہانوں یوٹیوب تے مل جان گے، پر ایہہ فلم تہانوں یوٹیوب تے نہیں ملے گی۔ میں بڑی معلومات حاصل کیتی ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے اس طرح دی زبردست اور مزید ویڈیو میں تہاڈے واسطے پیش کردا رہواں گا۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔